یہ قائد اعظم محمد علی جناح بانی پاکستان اے بالکل چمک دویا گنبد جنہاں غازی علم الدین دا مقدمہ لڑیا اور جناب دسو تسی او غازی علم الدین دہشت گرد سی اور بولو جناب وہ کہہ رہے ہیں جھلا ہویا جے دہشت گرد ہوندا تے میں مقدمہ لڑنا سی اور تے محمد عربی دا غلام سی محمد عربی دی عزت دا پہرے دار سی مرحب نے کہا میں مرحبا تے مولا علی نے نہیں فرمایا سی شریف لوگ ہوندے فرمائے انا الذی سمتنی امی حیدرہ گھنڈے کو جواب دینا اور گھنڈے دا اگلے جناب کی کہندے او دا مت مار دینا ہاں جی مولا علی راتی انہیں خواب ویکھیا سی ایک شعر انہوں آیا انہوں پھر وہ یاد آ گیا پھر کمن لگ پے ہاں جی مولا علی فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھیا زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت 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 زندہ باد زندہ باد تاجدار ختم